فلک نظاروں زمین کی بہاروں سب عیدیں مناؤ حضور آ گئے ہیں فلک نظاروں زمین کی بہاروں سب عیدیں مناؤ حضور آ گئے ہیں۔ اے لفظ حضور آ گئے یہ سب نے مل کے پڑھنا ہے۔ فلک نظاروں زمین کی بہاروں سب عیدیں مناؤ حضور آ گئے ہیں۔ اٹھو غم کے مارو چلو بے سہارو اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ حضور آ گئے ہیں۔ فلک نظاروں زمین کی بہاروں سب عیدیں مناؤ حضور آ گئے ہیں۔ سما ہے سنائے حبیب خدا کا یہ میلاد ہے سرور انبیاء کا۔ سما ہے سنائے حبیب خدا کا یہ میلاد ہے سرور انبیاء کا۔ جہاں پر بھی جاؤ یہی کہتے جاؤ جہاں پر بھی جاؤ یہی کہتے جاؤ کہ خوشیاں مناؤ حضور آ گئے ہیں۔ اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ حضور آ گئے ہیں۔ انوکھا نرالا مزی شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا۔ انوکھا نرالا وہ ذیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا۔ ارے کج کھلا ہو اونچی پگ والے اونچے ترے والے ارے کج کھلا ہو ارے بادشاہ ہو نگاہیں جھکاؤ حضور آ گئے ہیں۔ فلک نظاروں زمین کی بہاروں سب عیدیں مناؤ حضور آ گئے ہیں۔ اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ خبر یہ سناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں
حضور آ گئے ہیں۔ اللہ اکبر یا رسول اللہ، زندہ باد زندہ باد، مرحبا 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 مرحبا۔ میرے بسد واجب الاحترام محترم المقام عزت مآب خطیب پاکستان فخر اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد الطاف محمود سیالوی صاحب دامت برکاتہم العالیہ اور آج دی محفل پاک دے میزبان مکرم محترم چودھری ظفر اقبال منہاج صاحب اور اس مسجدی دیگر انتظامیہ منتظمین نمازی اور جتنے بھی دوست احباب بزرگ ساتھی نوجوان بچے تشریف فرمان ہے، سب نو بندن عزیز دی جانب تو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ 12 روزہ محافل عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا 5واں پروگرام، چھٹا پروگرام اس کے تحت اس مسجد دے اندر تھوڑی خدمت دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دے حوالے نال گفتگو کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالی اس مقدس ماہ مبارکہ دے توسل دے نال انہاں مقدس محافل دی برکات دے نال پورے عالم اسلام دے اندر مسلمانہ دے واسطے اس بابرکت ماہ پاک نو خیر و برکت دا سامان فرمائے۔ اللہ کریم اس ملک پاکستان دے حالات دے اندر بہتری پیدا فرمائے۔ اللہ کریم سب دے گھران دے اندر کاروبار مال و جان دے اندر عزت آبرو دے اندر برکتاں رحمتاں نصیب فرمائے۔ دوستان گرامی، قرآن مجید فرقان حمید دے وچوں سورۃ مائدہ 7واں سپارہ، اس دے اندر اللہ رب العزت نے جناب حضرت عیسیٰ علی نبینا علیہ السلام دی ایک دعا دا ذکر فرمایا ہے کہ جناب حضرت عیسیٰ علی نبینا علیہ السلام نے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا واسطے درخواست کی تھی کہ اللہم ربنا، اے ساڑے رب، اے ہمارے رب، انزل علینا مائدتا من السماء، کہ آسمانہ جو ساڑے واسطے کہ ایسا مائدہ دسترخان نعمتاں بریاں دسترخان نازل فرما، مائدتا من السماء، او دسترخان نعمتاں بریاں جدو تو سنو عطا کرے گا، تکون لنا عیدہ، تے جدو او نعمتاں بریاں دسترخان آسمانہ جو تو ساڑے واسطے نازل کرے گا تو او دن ساڑے واسطے عید دل اولینا و آخرنا، او میرے اولین امتیاں واسطے اور میرے آخرین منن والے امتیاں دے واسطے او دن عید دا دن ہوئے گا، خوشی دا دن ہوئے گا۔ اور فرماؤ قرآن مقدس دے اندر لفظ عید اللہ رب العزت نے استعمال فرمایا جناب عیسیٰ نبینا علیہ السلام دے قول نو دعا نو اللہ رب العزت نے قرآن دا حصہ بنا کے 14 صدیاں قیامت تک اور قیامت تو بعد تک یہ دس دیتا ہے کہ جدو اللہ رب العزت دیاں نعمتاں قوم نو عطا کی دیا جان تے جس دن او نعمت ملے او دن قوم دے واسطے عید دا دن قرار پایا جائے۔ آج پوچھ دے رہے کہ جی عید میلاد النبی کتوں کر لیجئے، 2 ہی عیداں نے، یہ تیسری عید کتوں کر دیجئے؟ اسی آخ دیا کہ ذرا اپنی سمجھ شریف نو درست کر لو، یہ 2 عیداں جڑیاں نے یہ شرعی عیداں نے، عید الفطر اور عید الاضحیٰ، یہ شرعی عیداں نے، مگر جڑی یہ 2 عیداں نے خوشی دے
لمحات جڑے نے اور جس عید نو اللہ رب العزت نے قرآن دے اندر ذکر کر کے حضرت عیسیٰ نبینا علیہ السلام دے پچھلے امتیاں تے اگلی امتیاں واسطے جس دن نو عید قرار دیتا ہے کہ جس دن نو آسمان تو نعمت بھریا دسترخوان نازل ہویا ہے، اے عید فرحی عید ہے، فرحی ہاں بغیر نقطے والا. یہ عیدہ شرعی عیدہ نے، عید الفطر اور عید الاضحیٰ جس عید رب نے ذکر کیتا ہے جڑی میں قرآن دی آیت تلاوت کی تھی، اس عید نو اللہ رب العزت نے فرحی عید قرار دیتا ہے کہ او عید جڑی کسی نعمت دے ملن دے خوشی دے اندر منائی جاتی ہے. شرعی عید واجب ہے. عید الفطر اسی نیت کر دیا نا 2 رکعت نماز عید الفطر واجب، 2 رکعت نماز عید الاضحیٰ واجب، اے واجب ہے. اور اس دے اندر اور فرحی عید دے اندر فرحت واسطے خوشی واسطے جڑی عید منائی جاندی ہے اس دے اندر فرق یہ ہے کہ اے عیدین جڑیاں نے اے واجب نے، انہاں دے اندر خطبہ ہے، انہاں دے اندر جماعت ہے، رکعات نے. مگر جڑی فرحی عید نے انہاں دے اندر خطبہ نہیں، جماعت نہیں. اللہ رب العزت نے عام حکم دے دیتا ہے ایک اچھے طریقے نال، جائز طریقے نال، غلط طریقہ نہ ہوئے، برا طریقہ نہ ہوئے کہ جائز حد دے اندر اسلامی حدود دے اندر رہ کے اس نو خوشی دا سامان بنا کے جس عید نو منایا جائے. فرمایا او عید فرحی عید ہے، او تواڈے واسطے واجب نہیں، منا سکو تے بہتر ہے، نہ منا سکو تے گناہ نہیں ہے، اس نو مستحب دا درجہ عطا کر دیتا گیا. تو دوستان گرامی، عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بھی اس آیت دے تحت ثابت ہو چکی ہے کہ اگر حضرت عیسیٰ نبینا علیہ السلام دے منن والیاں واسطے اللہ نعمت برا دسترخوان نازل کرے تے انہاں واسطے عید ہوئے تے جدو اس امت نو رب دسترخوان نہیں نبیاں دا سلطان عطا کرے، جس امت نو رب نبیاں دا سلطان عطا کرے، جنوں دسترخوان تے کھانے مل جان جس امت نو، عید الاولینا و آخرینا. حضرت عیسیٰ کہندے ہیں وہ میرے اولین امت واسطے بھی عید ہوئے گی، میرے آخرین امت واسطے وہ عید ہوئے گی. جس دن حضرت عیسیٰ علیہ السلام نے منن والیاں واسطے رب نے نعمت بریا کھانا انہاں نو عطا کیتا ہے، انہاں دے اول والیاں واسطے بھی عید قرار پایا، آخرین واسطے بھی عید قرار پایا. تے اللہ رب العزت نے جس دن نو دسترخوان نہیں نبیاں دا سلطان جس امت نو عطا کیتا ہے، دوستان گرامی اے دن بھی عید میلاد النبی دا دن ساڈے واسطے خوشی دا باعث قرار. اگر کوئی میلاد دا انکار کردا ہے تے میلاد دا کی معنی ہے؟ ولادت. کئی لوگ سمجھتے ہیں کہ یہ لفظ میلاد جڑا ہے انہوں نے پاکستان دے لوگاں کٹ لیتا ہے یا ہندوستان دے لوگاں کٹ لیتا ہے. نہیں، یہ عربی دا لفظ ہے. اتنی علمی کمزوری، اتنی ہٹ درمی کہ ستہ دی کتاباں دے اندر ترمذی شریف ایک بہت بڑی اتھینٹک کتاب ہے، معتبر کتاب ہے. اس دے اندر پورا ایک باب نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مناقب دے اندر، حضور صلی اللہ علیہ وسلم دے فضائل دے اندر بنیا گیا. تے پورا باب ہے جس دنا ہے بابو جاء فی میلاد النبی. مفتی صاحب تشریف فرمانے عنوان ہے بابو جاء فی میلاد النبی، کہ او مضمون، او عنوان، ہن او چیپٹر ترمذی والے لکھ دینے کہ میں او چیپٹر لکھن لگا وہاں، او باب جڑا میں لکھن لگا وہاں جس دے اندر نبی علیہ السلام دی ولادت کے حوالے نال صحابہ اکرام تو جڑی روایات مسعود صحاح ستہ دے اندر پورا ایک باب ہے. اور اس باب دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلقہ ایک حدیث روایت ہے کہ حضرت سحان رضی اللہ تعالی عنہ انہاں دے کولو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے پوچھیا کہ عمر دے اعتبار دے نال تسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو وڈے ہو یا نبی علیہ السلام تو اڑے تو وڈے نے؟ اتنے ایک لفظ آنا ہے اس دی تشریح واسطے، اس دی وضاحت واسطے میں لفظ میلاد النبی ثابت کرنا چاہ رہے ہیں، اس واسطے حدیث سے پیش کر رہے ہیں.
انہوں نے حضرت عثمان غنی جواب دیتا کہ اے عثمان غنی، پیدائش دے اعتبار دے نال میں نبی علیہ الصلوۃ والسلام تو پہلے دنیا دے اندر آیا ہاں، مگر بڑا ہون دے اعتبار دے نال رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نالوں مرتبہ مقام نالوں بڑے نے، اکبر منہ و اقدم منی فی میلاد، کہ میلاد دے اعتبار دے نال فی میلاد، میلاد دے اعتبار دے نال، ولادت دے اعتبار دے نال میں حضور تو پہلے دنیا دے اندر آیا، میری پہلے ولادت ہوئی ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام میرے تو بعد آئیں مگر پھر بھی حضور میرے تو وڈے نے۔ یعنی ادب دا تقاضا، ادب دا جملہ استعمال کیتا، اے نہیں آکھیا کہ میں نبی پاک تو وڈا ہاں، آکھیا کہ میں نبی پاک تو پہلے آیا ہوں لیکن نبی پاک ہی میرے نالوں وڈے نے۔ فی میلاد یعنی ولادت دے اندر اتنے لفظ میلاد اس باب دے اندر ثابت ہو چکی ہے، کتنی ہٹ درمی ہے، کتنی علمی کمزوری ہے کہ اتنی ساری حدیثاں صحاح ستہ دے اندر موجود نے، مگر انہوں نے جھٹلایا جا رہا، آج پوچھیا جا رہا، نوجوانوں کا ذہن خراب کیتا جا رہا کہ جی میلاد کتنے لکھے ہے۔ غور کرو، اگر اہل حدیث میلاد کا انکار کر دینے تھے، الشمامۃ العمریہ میں ولد خیر البریہ، نواب صدیق حسن خان بھوپالی، یہ کتاب آج تو سمجھو 115 سال پہلے لکھی جا چکی ہے، ادھے دوجے یا تریجے صفحے دے ہوتے پہلے اوراق دے اندر ہی یہ لکھیا گیا، نواب صدیق حسن خان بھوپالی اہل حدیث مولوی صاحب نے انہوں نے لکھیا کہ میرے نزدیک، وہ کہنے پہن کہ میرے نزدیک 12 ربیع الاول شریف نو جڑا حضور دی ولادت دی خوشی نہ منائے، وہ کہہ رہے ہیں میرے نزدیک وہ بندہ مسلمان ہی نہیں۔ نواب صدیق حسن خان بھوپالی صاحب لکھ رہے ہیں اہل حدیث میں۔ اگر دیوبندی میلاد دا انکار کر دینے تھے پھولن، نشر الطیب فی ذکر الحبیب اشرف علی تھانوی صاحب نے لکھی ہے، وہ پہلا باب ہی لکھ دینے تھے، اتنے مقدمے دے اندر لکھ دینے کہ ہندوستان دے اندر طاعون دی وبا عام ہو گئی، جویں ساڑھے کچھ عرصہ پہلے ڈینگی عام ہو گیا، طاعون دی وبا انج پھیلی کہ ایک ایک گھر دے وچ روزانہ 2-3 جنازے اٹھ رہے ہیں۔ حکیم طبیب جڑے نے انہاں دی حکمت جواب دے چکی، بندے دڑا دڑ طاعون نال مر رہے نے، کسی کو کوئی علاج نہیں ہے۔ وہ کہندے ہیں کہ پھر میں بیٹھ کے سوچیا کہ کیوں نہ حضور علیہ الصلوۃ والسلام دے ذکر دی کوئی کتاب لکھا، پھر وہ لکھ دینے کہ نشر الطیب فی ذکر الحبیب، کہ میں ایک کتاب لکھنا شروع کی تھی، کہنے نے کہ جس دن میں کتاب لکھنا شروع کی تھی اس دن لوگ ہندوستان وچوں طاعون دی بیماری نال مرنا بند ہو گئے، طاعون نال کوئی نہیں مریا۔ پھر کہندے ہیں جس دن میں پھر کتاب مکمل کر لئی اس وقت اللہ رب العزت نے پوری دنیا میں چوئی طاعون ختم کر دیا۔ آج کئی بچے نوجوان پہلی مرتبہ میرے کو طاعون دی بیماری دا نام سن رہے ہیں، ان کے وہ کہندا وہ ختم ہو گئی، کیویں ختم ہوئی؟ حضور دے ذکر والی کتاب جڑی لکھی ہے، اس کتاب دے لکھن نال ہندوستان وچ طاعون ختم ہویا، تے جس دن کتاب مکمل ہوئی اس دن پوری دنیا وچ طاعون ختم ہو گیا۔ اگر وہ انکار کر دینے تھے اپنے مولوی صاحب دی کتاب پڑھ لین، وہ پوری کتاب جڑی حضور علیہ الصلوۃ والسلام دی نورانیت لے کے حضور دی ولادت تک، بلکہ اگے بھی سیرت کافی واقعات انہوں نے نقل کیتے نے پوری کتاب دے اندر، انہوں سدھا جا کے باب جا نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نورانیت دے متعلق نور محمدی کے بیان میں پہلا باب ہی انہوں نے لکھیا کہ نور محمدی کے بیان میں۔ تو حضرت اشرف علی تھانوی صاحب نے ایک کتاب لکھی ہے، پہلے اپنے مولوی صاحب دی کتاب پڑھ لو، اتو ثابت ہو جائے گا کہ میلاد نہیں تسلیم کر دے۔ کہ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ، انہوں دے والد نے شاہ عبد الرحیم دہلوی، وہ کہتے ہیں کہ میرے والد گرامی شاہ عبد الرحیم دہلوی ہر سال حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت والے دن یعنی 12 ربیع الاول شریف نو بہت بڑا کھانے دا انتظام اہتمام کر کے لنگر تیار کر کے دنیا نو بلاندے سن تے کھانے کھلاندے سن۔ کدو
بولو یار گلاں ذہن وچ رکھو. سر میرے کول بھی ہے, شیر میرے کول بھی ہیں, میں ایٹم بمبا شیراں دا, پر میں آکھدا ہوں مفتی صاحب دے کول کھلو کے میں بھی شیر ہی سنا کے ٹر جاواں تے اے نمازی سارے آکھن کہ پھر اسی شیر ہی سننے سن تے کسی نعت خان نو لا لیندے. میں کوئی تھوڑے پلے پانا چاہنا, بے شک میں سر نہیں لا رہا, نہیں تو مولوی نوں ہوندی اپنے بلے بلے کران دی, پر میں آندا کوئی تھوڑے پلے پے جائے. پھر انشاءاللہ آخر تے میں تھوڑا جہا جھٹکا لاواں گا, پھر تھانوں سرور بھی آئے گا. پر پہلے تھوڑی گلاں سن لو, عقیدے دے حوالے نال سن لو. آپ کہندے نے شاہ ولی اللہ کہندے نے کہ میرے والد گرامی ہر سال حضور دی ولادت والے دن, کیڑے دن؟ 12 ربیع الاول شریف میں بہت بڑے ون پونے مختلف قسموں دے کھانے تیار کر کے دنیا نو بلا کے حضور دا ذکر کر دے, جس طرح تلاوت, پھر نعت, پھر علماء کرام دے خطابات, پھر درود و سلام, اس طرح ذکر کر کے محفل نو سجا کے اس تو بعد پھر کھانے دا اہتمام کر دے. مگر ایک سال ایسا بھی آیا, تلک الایام نداولها بین الناس, اس وقت جڑا ہے نا انسان دی زندگی دے اندر اتار چڑھاؤ دے نال آندا رہندا ہے, کدی اچھا کدی برا کدی آزمائش. پھر ایک سال ایسا آیا کہ جیب دے اندر کچھ بھی نہیں سی, او دیگاں او اس طرح مختلف کھانے دا انتظام اہتمام. ایک سال ایسا بھی آیا, آزمائش دی گھڑی آئی کہ جیب نے ساتھ نہ دیتا, تے آپ کہندے نے کہ میرے والد گرامی نے 4 آنے دے بنے چنے منگوائے, 4 آنے دے بنے چنے منگوائے. اس پرانے دور دے اندر آج تو 150-200 سال پہلے دی گل, 4 آنے دے بنے چنے منگا کے تے آپ بھی تلاوت کیتی, نعت پڑھی, حضور دی 2 حدیثاں بیان کیتیاں تے دعا کرن لگے تے اکھاں وچ آنسو آ گئے. یا رسول اللہ میں او بندہ تیرے نبی دے میلاد واسطے میں دیگا پکانا سا, زردے پلا بڑے بڑے قسم دے کھانے, دنیا کدھروں کدھر آ کے کھا جاندی سی. یا اللہ آج وہ وقت بھی آ گیا کہ میری جیب ساتھ نہیں دے رہی, میں 4 آنے بنے دے چنے تے آ گیا ہوں, مگر اے اللہ تو دیکھ رہے ہیں پھر بھی میں تیرے نبی دا میلاد نہیں چھوڑ رہے. میلاد منان والے ہو غور کرو, دسنا چاہ رہا رب کہ میں نبی دے میلاد منان والے نو کی عظمتاں تے برکتاں عطا کردا. دعا منگی تے اکھاں وچ آنسو آ گئے. حضور دے میلاد دا ختم پڑھیا, دعا منگ دیتی, راتی ستے تے قسمت جاگ اٹھی, راتی ستے تے قسمت جاگ اٹھی. رحمت عالم تشریف لے آئے, حضور نو خواب دے اندر ویکھیا, حضور دے صحابہ اکرام تشریف فرما نے, رحمت عالم صلی اللہ علیہ وسلم او چنے جڑے نے نا حضور اپنی تلی تے ہتھیلی تے اچھال کے فرمانے شاہ عبد الرحیم دہلوی تیریاں دیگاں تے زردے پلاواں دے اندر بھی بڑا سواد آیا, پر جڑا 4 آنے چنے دے اندر میرے میلاد دا سواد آیا او دیگاں دے پھردے تے پلاواں. گویا کہ دسیا گیا کہ کوئی غریب تو غریب ہے, 10 روپے بھی حضور دے میلاد واسطے خرچ کر دے تے رسول اللہ دی نگاہ کرم اس نو بھی ویکھ رہی ہے. آؤ دوستان گرامی, یہ میلاد دی برکتاں نال رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم خواب دے اندر تشریف لے آئے. حضور نے فرمایا شاہ عبد الرحیم دہلوی زردہ تے دیگا پلا تو اگے بھی بڑے تیار کیتے نے, بڑے بڑے کھانے میرے میلاد دی برکت دے نال تقسیم کیتے نے, مگر انہاں 4 نے چنے دے اندر تیرے اخلاص دا, تیرے عشق دا, تیرے محبت دا جڑا سرور آیا ہے وہ کدھرے بھی نہیں آیا. اس واسطے دوستان گرامی حضور دی ذکر دیاں محفلاں جڑیاں نے عشق و محبت دے نال حضور دے پیار دے اندر, حضور دی محبت دے اندر ڈب کے سجایا جان. تے دوستان گرامی 10 روپے کی چیز نے, 20 روپے کی چیز نے, مگر رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں رقوم نو نہیں دیکھ دے, حضور علیہ الصلوۃ والسلام نے بڑے بڑے کھانے نو نہیں دیکھ دے. رحمت عالم اپنے منن والے, اپنے نال پیار کرن والے, اپنے نال محبت کرن والے امتی دے دل نو دیکھ دے نے. اس دے دل دے اندر میرے واسطے کتنا پیار ہے, کتنی محبت ہے دوستان گرامی. اس واسطے کہ غلامی میں کام آتی ہے, غلامی میں کام آتی ہے, نہ شمشیر نہ تدبیر, جو ہو ذوق یقین پیدا
اگر ہو اسی میں خامی تو سبھی کچھ نامکمل ہے، اور محمد کی غلامی سند ہے آزاد ہونے کی، خدا کے دامن توحید میں آباد ہونے کی۔ خالی توحید دے نعرے ماردر ہے تے کوئی فائدہ نہیں، جب تک دل دے اندر عشق مصطفیٰ نہیں، محبت رسول نہیں، اس توحید دا کوئی فائدہ نہیں۔ توحید دا وڈا پجاری تے شیطان رہا نا، انہیں کہا رب میں تینوں سجدہ کیتا ہے تے میں تینوں ہی کرنا ہے، پر تو آکھے نا آدم نو کر تے میں آدم نو نہیں ہو کرنا، میں بڑا بڑا توحید دا پیروکار ہاں، میں تیرے تو علاوہ تیرا حکم بھی من کے کسی نے سجدہ نہیں کرنا۔ وہ ایڈا بڑا توحید دا پجاری سی، انہیں رب نو بھی آکھے رب میں تین نہیں سجدہ کرنی، تیرے تو علاوہ کسی دوجے نو نہیں کرنی۔ ایڈا بڑا توحید دا ٹھیکیدار تے پجاری، مگر دل دے اندر کی حضرت آدم علیہ نبینا علیہ السلام نو حقیر سمجھیا، اس نے کہا میں افضل، میں اگ تو پیدا کیتا گیا فرشتے اندر رہن والا، فرشتے دا استاد، چپے چپے تے میں سجدہ کیتا ہے، اے آدم میرے ہتھے وچ بنیا تے ہن میں آدم نو سجدہ کراں، میں تینوں ہی کراں گا۔ رب نے کہا جی تو مینوں میرے حکم کے مطابق آدم نو سجدہ نہیں نہ کرنا تو پھر جا جنت وچوں نکل جا۔ او دے علم نے اتنا کام نہیں کیتا کہ اے سجدہ آدم نو نہیں ہے، آدم نو قبلہ بنایا گیا، سجدہ رب نو ہی ہے۔ اسی جڑے کعبے وال منہ کر دیا، کیا اسی کعبے نو سجدہ کر دیا؟ بولو کہنے جے منہ طرف کعبہ شریف، کیا منہ کعبے والے پاسے کر کے کیا اسی کعبے نو سجدہ کر رہے ہیں؟ بولو کعبہ قبلہ ایک سمت ہے، منہ اس طرف ٹھیک ہے، مگر سجدہ رب دی ذات نو کر رہے ہیں۔ بس یہی گل ہے کہ اللہ نے آدم نو سجدہ نہیں کرایا، سجدہ اپنے آپ واسطے کرایا۔ آدم نو جویں ساڈے واسطے کعبے نو قبلہ بنایا گیا، اس طرح آدم نو اللہ رب العزت نے فرشتے واسطے قبلہ بنایا۔ اودی توحید بھی اتھے کام آ سکی کیونکہ دل دے اندر نبی دا بغض پیدا ہو گیا، دل دے اندر نبی دا بغض پیدا ہو گیا، نبی دی دشمنی پیدا ہو گئی، کیونکہ جنہ دلان دے ٹوٹ گئے پرزے، جنہ دلان دے ٹوٹ گئے پرزے تے ٹوٹ گیا اندر عشق محمدی ناہی، تایوں رل گئے سنگ مردار۔ بس مختصر جا نعرہ باز مارو، بس تھوڑا جا پانی دے میں گھٹ بھر لے میں تو چل دا رہا، باقی لمبے چوڑے ضرورت نہیں ہے، ٹائم بھی اتنا سارا ہی ہے۔ علامہ صاحب مفتی صاحب نے بھی کسی اور پروگرام تے تشریف لے جانی ہے، بس 10 منٹ نے انشاءاللہ میں اختتام کرنا لگا۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر تشریف لے آئے تو اللہ رب العزت نے ہر امید رکھن والی ماں نو بیٹا عطا فرمایا۔ یہ سیرت دیاں ساری کتابیں لکھیا گیا کہ نہیں؟ تو سویں آخر کچھ نہ کچھ تے سیرت دیاں کتابوں پڑھے ہوئے گے نا، جنہ میٹرک کیتی، ایف اے کیتی، بی اے کیتا، سب نے یہ چیز پڑھی ہوئے گی کہ جدو حضور دنیا دے اندر تشریف لے آئے تو اللہ رب العزت نے ہر امید رکھن والی ماں نو بیٹی نہیں بیٹا عطا فرمایا۔ یہ سارے سیرت نگاراں نے لکھی ہے کہ رحمت عالم دنیا دے اندر تشریف لے آئے، اللہ رب العزت نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تے ہر امید رکھن والی ماں نو رب نے بیٹا عطا فرمایا، کیونکہ مکے دے اندر بیٹیاں زندہ درگور کیتا جاندا سی، دوستان گرامی بیٹیاں قتل کر دیتا جاندا سی، مگر اللہ رب العزت نے فرمایا ہے جبرائیل امین جنہ فرشتیاں دی ڈیوٹی بچیاں دے پیدائش دے حوالے نال ہے، انہاں نو آگاہ کر دیتا جائے کہ حکم ربی ہے، اذن ربی ہے، اج کسے گھر بیٹی پیدا نہ ہوئے، اج جیڑی بھی ماں امید رکھن والی ہے
عورت امید رکھن والی ہے اج اس عورت نو اللہ رب العزت نے فرمایا میرے محبوب دی آمد دے صدقے بیٹا عطا فرمایا جائے اج پوچھدے نے میلاد کتھے لکھیا گیا اے سیرت دی ہر کتاب دے اندر لکھیا گیا کہ حضور دنیا دے اندر آئے اللہ رب العزت نے ہر امید رکھن والی ماں نو بیٹا عطا فرمایا دوستان گرامی غور کرو جس گھر بچہ پیدا ہوئے اس گھر دے اندر بھی خوشی دا سما ہوندا ہے انہاں دے آوانڈی گوانڈی پڑوسی بھی خوشی دے نال مالا مال ہوندے نے اس بچے دے نانکے آ کے وہ بھی خوشی دا اظہار کردے نے دادکے آ کے وہ بھی خوشی دا اظہار کردے نے ایک بچہ پیدا ہوندا ہے کئی گھراں دے اندر خوشی دا سما ہوندا ہے جدوں رب کائنات نے ہر امید رکھن والی ماں نو اور رب کائنات نے بیٹا عطا فرمایا ہوے گا دوستان گرامی پھر ہر گھر ہر محلے ہر شہر دے اندر ہر قصبے تے دیہات دے اندر خوشی دا سما ہویا ہوے گا گویا کہ رب نے دسیا ہے دنیا دا اے اصول تے قانون ہے بچے پیدا ہون مٹھائیاں تقسیم کیتی جانیاں نے لڈو تقسیم کیتے جاندے نے اے تے دنیا دے لوگ نے انہاں دی جتنی حیثیت ہے وہ اس دے مطابق تقسیم کردے نے رب نے فرمایا میں قدرتاں تے طاقتاں دا مالک ہاں میں مٹھائیاں نہیں لڈو نہیں میں تے ہر امید رکھن والی ماں نو بیٹا عطا کراں گا میں تے پوری کائنات دے اندر اپنے محبوب دی آمد دے صدقے حضور دی میلاد دی خوشی دے اندر پتر ونڈاں گا دوستان گرامی رب نے ہر ماں نو بیٹا عطا فرمایا ہے ہر گھر دے اندر خوشی دا سما بن گیا ہے گویا کہ رب نے دسیا ہے اے میرے محبوب تو آ رہے ہیں دنیا دے اندر اے مکے دے لوگ کافر نے انہاں تے پتہ کوئی نہیں تیرا مقام مرتبہ جان دے نہیں مگر میں تے جاندا میں تیرا مرتبہ کی ہے تیرا مقام کی ہے رب نے کیا تے کافر نے پر میں گھر گھر بیٹا عطا کر کے در حقیقت اپنے محبوب دی میلاد دی خوشی منوا رہا ہاں دوستان گرامی ہر امید رکھن والی ماں نو رب کائنات نے بیٹا عطا فرمایا ہے ہویا جگ نور نور جدو آئے نے حضور تے دکھ مٹے گئے زمانے دے ہویا جگ نور نور جدو آئے نے حضور تے دکھ مٹے گئے زمانے دے آیا اے حبیب تے دلاں دا طبیب آیا اے حبیب تے دلاں دا طبیب بدلے حضور کائنات دے نصیب بدلے حضور کائنات دے نصیب ادھر نئے شیطان تے کعبہ ہسیا جد مائی آمنہ دا بیڑا بسیا رنائے شیطان تے کعبہ ہسیا جد مائی آمنہ دا بیڑا بسیا ہن غور کر لے اپنے آپ دے اتے حضور آئے تے کعبہ مسکرایا شیطان جڑا رویا چیخیا چلایا آج جڑا حضور دی آمد تے رو رہا جڑا حضور دی آمد تے متھے تے وٹ پا رہا جڑا حضور دی آمد تے واٹر سپلائی روڈ دے اتے جھنڈیاں لان والیاں نہ لڑائیاں کر رہا ڈنڈے مار رہا دوستان گرامی غور کر حضور آئے کعبہ مسکرایا شیطان رویا چیخیا چلایا ہن تو اپنا عقیدہ ویکھ لے تیرا عقیدہ شیطان نال پیا رلدا ہے یا کعبے نال پیا رلدا ہے اسی تے بحمداللہ تعالی جڑے بیٹھے ہاں ساڈا تے عقیدہ کعبے نال پیا رلدا ہے اودو رنا ہے شیطان تے کعبہ ہسیا جدو مائی آمنہ دا ویڑا وسیا جدو مائی آمنہ دا ویڑا وسیا دوستان گرامی مکے دیاں دائیاں پتہ چلیا آج ہر امید رکھن والی ماں نو اللہ رب العزت نے بیٹا عطا فرما دیتا ہے دائیاں مکے دے اندر آئیاں کوئی ایک بچہ لے کے جا رہی ہے کوئی دو بچے لے کے جا رہی ہے دوستان گرامی ساریاں دائیاں مکے دے اندر آ کے بچے لے کے جا رہی ہیں مگر ایک دائی ہلے تک آ رہی ہے اے آپ بھی کمزور بیمار ایدی ڈاچی بھی نحیف تے کمزور تے بیمار اے دائیاں بچے لے کے آ رہی ہیں اے ہلے بچہ لہن واسطے جا رہی ہے اس دائی نے پوچھیا نہیں دائیو سارے بچے لے کے آئیو کوئی بچہ چھوڑ کے بھی آئیو انہاں کیا نہیں حلیمہ سارے بچے لے کے آئیاں ایک بچہ چھوڑ کے آئیاں اسی دے جدو دو بچے لے لیتے سانو ضرورت نہیں پئی لوڑ نہیں پئی ایک بچہ رہ گئی آمنہ دا لختے جگہ رہی
آمنہ دا لخت جگر ہی مگر اس دا باپ دنیا دے اندر موجود نہیں بچہ یتیم ہے جا کے ویکھ لے ہو سکتا ہے تیرے نال اچھا تعاون کر دین انہاں یہ اپنے طرف ہوئے ہی سمجھیا کہ بچہ یتیم ہے او دا باپ نہیں ہے سنو کی اجرت دے وے گا کی مزدوری ملے گی ایویں اے دوستان گرامی آمنہ سلام اللہ تعالی علیہا اللہ رب العزت نے بیٹا عطا فرمایا ساریاں دائیاں مکے دے اندر آ کے بچے لے کے گئیاں مگر دائی حلیمہ پیچھے رہ گئی ہے اللہ رب العزت نے فرمایا اے حلیمہ گھبرا نہیں پریشان نہ ہو اے ناز کرن والیاں نخرے کرن والیاں کہنیاں سانو ضرورت نہیں پئی رب نے کیا میری مرضی تو علاوہ پتہ بھی حرکت نہیں کر سکدا اے کہنیاں سانو ضرورت نہیں پئی مگر اے حلیمہ میں رب کہندا وا انہاں نو میں اپنے نبی دی خدمت دے قابل سمجھیا ہی نہیں اے حلیمہ تیرے پچھو دائی کوئی نہیں اس پچھو رب دا ماہی کوئی نہیں حلیمہ دوستان اکرامی حضور دے دروازے تے دستک دین دی درود شریف پڑھے سارے بس میں مختصر جا رہے ہیں تو اختتام کر لگنا آ دوستان اکرامی دائی حلیمہ نو دسیا گیا بیبیاں نے دسیا حلیمہ اے تے دائیاں جڑیاں بچے لے کے گئیاں نے انہاں نو نہیں پتا کہ اس مکے دے اندر سب تو پہلے کیڑا بچہ دنیا دے اندر تشریف لیا انہاں عورتاں بیبیاں دسیا نہیں حلیمہ اے آمنہ دا لخت جگر سب تو پہلے دنیا دے اندر آیا ہی جدو اے بچہ آیا رب نے آسمان تو لے کے زمین تک نور علی نور فرما دیتا ہے اے نور علی نور فرما دیتا اے بچہ پہلے آئی پچھو دوجی ماما نو رب نے بیٹے عطا کیتے نے جدو حضرت دائی حلیمہ سعدیہ نو اتنی گل پتہ چل گئی دوستان گرامی حلیمہ دے دل دے اندر امنگ پیدا ہو گئی حلیمہ نے جا کے دروازے تے دستک دیتی اندروں پوچھیا گیا کون آپ نے کیا دائی حلیمہ دروازہ کھلے اندر داخل ہوئی ہے حضور دی والدہ محترمہ نال سلام دعا ہوئی ہے اے حلیمہ کیویں آئی ہے سنیا ہے رب نے تانوں بیٹا عطا کیتا ہے تہاڈا ہی بچہ مکے دے اندر پہلے پیدا ہویا ہے رب نے آسمان تو لے کے زمین تک سارا اے فاصلہ نور علی نور فرما دیتا ہے مینوں مکے دیاں دائیاں نے دسیا ہے مگر میں اب تہاڈا بچہ لے کے جاواں گی انہاں کیا پہلے میرے بچے نو ویکھ تے لے میرا بچہ تینوں پسند آئے کہ نہ آئے دوستان گرامی دائی حلیمہ سعدیہ نے حضور دے چہرے تو کپڑا ہٹایا حضور دے چہرے تو کپڑا ہٹایا حضور دے چہرے تو کپڑا ہٹایا کسی نے میرے پیر شاہ نصیر الدین نصیر رحمت اللہ علیہ دا چہرہ ویکھے ہوئے گا سید دے چہرے ہوتے کتنی نورانی اسی دوستان گرامی اے 14 صدیاں بعد نبی دے خاندان دے وچوں سید ہے شاہ نصیر الدین نصیر چہرے تے اتنا نور ہے دوستان گرامی اے نسل دا اے حال ہے جدو اصل آپ آیا ہوئے گا جدو کملی والا تشریف لے آیا ہوئے گا ادو حسن و جمال دا کی عالم ہوئے ہوئے گا دوستان گرامی دائی حلیمہ سعدیہ نے کپڑا ہٹایا بس کپڑا ہٹان دی دیر سی حضور نے مازاغ البصر والی اکھ کھولی حلیمہ ول تکیا حلیمہ نے حضور ول تکیا میاں صاحب دی قلم اٹھیے جدو نظر نال ٹکرائیاں نے تے لگ گئی چوٹ محبت والی تے ایسا عشق نشے وچ آیا لگ گئی چوٹ محبت والی تے ایسا عشق نشے وچ آیا رہی تن من دی یارو خبر نہ کوئی ایسا عشق نے تیر چلایا اور لکھ دنیا دے سونے ہو سن پر میرے آقا نال نرل دے کن فیکون تے کل دی گل پر محبوب دے پیار ازل دے یوسف نبی وچ مصر وکایا جتے زور عشق دے چل دے سب صدقہ محبوب میرے دا پہ کوہ تور تے ڈیوے بل دے
آؤ دوستان گرامی، حلیمہ حضور نو ویکھدی رہ گئے۔ حلیمہ حضور دے پنگھوڑے دے آلے دوالے چکر لگا کے حلیمہ حضور نو ویکھ کے انگلی منہ وچ پا کے کہندی ہوے گی حضور ول ویکھ کے کہ سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسن کا، کتھے میرے علی کتھے تیری ثنا، گستاخ کیاں کتھے جاڑیاں۔ حلیمہ حضور نو چکے حلیمہ ڈاچی تے بیٹھی، او ڈاچی جنہوں حلیمہ ڈنڈے مار مار کے لے آندہ سی، حلیمہ جدو حضور نو چکی اس ڈاچی تے بندی گئی، وہ اتنی تیز ہو گئی جان والیاں دائیاں دیاں ڈاچیاں تو حلیمہ دی ڈاچی کراس کر کے اگے ود گئی۔ جدو حلیمہ دی ڈاچی نے کراس کیتا، انہاں دائیاں نے پوچھے حلیمہ یہ کیڑی سواری لے کے آ رہی ہے؟ حلیمہ نے کہا سواری اوہی ہے، اوہی ڈاچی ہے جنہوں میں ڈنڈے مار مار کے لے اندہ، حلے دے جسم تے ڈنڈے دے نشان موجود۔ انہاں کیا جاندی واری ڈگ دی اٹھ دی گئی ہے، ان انج دوڑ کے آئیے، اسی راستے دے اندر تھوڑی دیر گھنٹہ ڈڑھ کی سستا لے آئے، تیری تے ڈاچی نہیں تیز آ کے سنو کراس کر کے جا رہی ہے، تو سواری وٹا کی آئی ہے۔ حلیمہ کہندی میں سواری نہیں وٹائی، میں سواری تے بیٹھن والا سوار وٹا کی آئی ہاں۔ انہاں پوچھیا کیڑا سواری؟ حلیمہ کہندی جنوں تو سچایا نہیں میں چاہی وینیاں، نی جنوں تو سچایا نہیں میں چاہی وینیاں، چانے آمنہ دا ڈاچی تے بٹھائی وینیاں، نی جنوں تو سچایا نہیں میں چاہی وینیاں۔ حلیمہ کہندی میں جتوں لنگ دی گئی منو فرشتے مبارک بادیاں دیندے گئے، ہورا غلمان منو مبارک بادی دیندے گئے۔ کی کہہ رہے نے کہ بھاگ جاگ پہنے تیرے نی سب تو پچھو آن والی ہے، بھاگ جاگ پہنے تیرے نی سب تو پچھو آن والی ہے، تو تے رب دیاں رحمتاں نو لٹیا، دائیاں ساریاں دا مان توڑ سٹیا، نی ہولی ہولی جان والی ہے۔ اس ہاشمی گھرانے دے یتیم نو توڑوں بھیجے ہوئے دلاں دے حکیم نو، اس ہاشمی گھرانے دے یتیم نو اتوں بھیجے ہوئے دلاں دے حکیم نو، سمجھی تو آمنہ دا لال ہے ٹولا نوریاں دا اج تیرے لال ہے، نی ہولی ہولی آن والی ہے۔ بڑی تو نے توقیر پائی حلیمہ، تو بن گئی محمد دیدائی حلیمہ، تو لٹ لئی خدا دی خدائی حلیمہ، تے بن گئی زمانے دیمائی حلیمہ۔ حلیمہ میں تینڈے مقدران تو صدقے، تو مدنی دا جھولا جھولیں دی بھی ہو سے، تے سونے دا مکھڑا نورانی نورانی تکدی تیرئیے چمہیں دی بھی ہو سے، محبت دی وچ آ کے بو سے دی خاطر لباں وچ لباں کو ملیں دی بھی ہو سے۔ حلیمہ میں تینڈے مقدران تو صدقے، تو مدنی دا جھولا جھولیں دی بھی ہو سے، تی انگلی پھڑا کے تو ویڑے دے اندر تو رب دے سجن کو ٹرے دی بھی ہو سے۔ ماشاءاللہ۔ حلیمہ میں تیرے مقدران تو صدیقے، حلیمہ میں تیرے مقدران تو صدیقے، تو مدنی دا جھولا
ماشاءاللہ بہت اعلیٰ خطاب فرمایا حضرت صاحب نے 2 شعر صلاۃ والسلام کے اس کے بعد دعا مصطفیٰ جان رحمت